سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگدا ہے. تسی ستے ہو تے اے او کرانا ہے کہ جنہاں دی بیٹیاں نے بھی چہرے تے تھپڑ کھا کے حضور علیہ الصلوۃ والسلام نے راز فاش نہیں کیتا. حضرت صدیق اکبر دی بیٹی دے منہ تے ابو جہل بدماش نے تھپڑ مار کے پوچھا کہ 10 حضور علیہ الصلوۃ والسلام کتھے ہیں. اس عورت دا حوصلہ اتنا ہے کہ اس نے تھپڑ کھا لیا لیکن یہ چیز راز ظاہر نہیں کیتا. اور تسی اس شعر نو ایسے طرح سٹ چھوڑیا جے کوئی فضول جی چیز ہونی ہے. کہو سبحان اللہ. سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگدا ہے. سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگدا ہے. سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگدا ہے. نبی نے شمع رسالت صدیق پروانہ لگدا ہے. نبی نے شمع رسالت صدیق پروانہ لگدا ہے. کافر کو جو نہیں ڈردا. اس ویلے دے کافر بھی صدیق دے دشمن سن تے اج دے کافر بھی صدیق دے دشمن. کافر کو جو نہیں ڈردا سب تو پہلے کلمہ پڑھدا. سب تو پہلے کلمہ پڑھدا. نظر نبوت دا صدیق پہلا نشانہ لگدا ہے. نظر نبوت دا صدیق پہلا نشانہ لگدا ہے. سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگدا ہے. پھٹیا لباس ابو بکر جو پاوے. پھٹیا لباس ابو بکر جو پاوے. نوریا نو رب او پہناوے. نوریا نو رب او پہناوے. رب نو صدیق نال پیارے لباس تے بہانہ لگدا ہے. رب نو صدیق نال پیارے لباس تے بہانہ لگدا ہے. سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگدا ہے. ہجرت دی شب غار دا منظر. اللہ اکبر اللہ اکبر. ہجرت دی شب غار دا منظر. اللہ اکبر اللہ اکبر. جھولی صدیق دی نبوت دا مہمان خانہ لگدا ہے. جھولی صدیق دی نبوت دا مہمان خانہ لگدا ہے. سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگدا ہے.